الحمدللہ الحمدللہ یہ ازلیاً ابدیاً سرمدیاً نوریاً ذکراً حیاً قیوماً ارسمنا محمد اکرمنا محمد اعظمنا محمد در یتیمنا محمد مطلوبنا محمد مقصودنا محمدنا اعلانا محمد و اولانا محمد و مرجانا محمد و مأوانا محمدنا صلی علی اسم محمد جسم محمد سیرت محمد صورت محمدنا صلی علی انوار محمد صلی علی اقوال محمدنا احوال محمدنا صلی علی اصحاب محمد ادواج محمدنا صلی علی انعام محمد اکرام محمد اعلان محمد احسان محمدنا صلی علی تکریم محمد تعظیم محمد تعلیم محمد تنعیم محمدنا صلی علی توقیر محمد قبلہ جناب علامہ نظر سیدی صاحب آپ دی توجہ جاسا من مہنے محمد دا حسن و جمال پیا بیان کرے دا کملی والے محمد دا حسن و جمال پیا بیان کرے دا اس من مہنے محمد دا حسن و جمال پیا بیان کرے دا جینا تو بھی کلمہ پڑھ دیتے میں بھی کلمہ پڑھ دا اپنے بھی کلمہ پڑھ دیتے بگانے بھی کلمہ پڑھ دینا اس من مہنے محمد دا حسن و جمال پیا بیان کرے دا صلی علی نئے محمد اذن محمد شفت محمد ید محمد اصبع محمد ابہام محمد صلی علی عدد محمد فخذ محمد رجل محمد صلی علی صدیق محمد شگر محمد صلی علی فجر ظہر عصر محمد صلی علی بدر احد محمد وبارک وسلم وصلوا علیہ اما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون كما قال الله تبارك وتعالى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما کوئی زبان خاموش نہ رہے برکت دے طور تے انعام دے طور تے ایک باری سارے مل کے پڑھو الصلاۃ انج نہیں سارے نے مل کے پڑھنا ہے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ
والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين دل درد تو مدینہ تھی جڑے کوٹ تے گھوٹ حضرت خواجہ غلام فرید نو جان دے ذرا اونچی آکھیں نا سبحان اللہ جڑے انہاں دے نال پیار کرے دو ذرا گج کے آکھو سبحان اللہ اے دل درد تو مدینہ تھی دل درد تو مدینہ تھی دل درد تو مدینہ تھی درد جگر ایویں ہو دل درد تو مدینہ تھی دل درد تو مدینہ تھی درد جگر ایویں ہو ویسن گزرا اصلو نہ ڈر ویسن گزرا اصلو نہ ڈر ویسن گزرا اصلو نہ ڈر آنکھیں پاکرا ایویں خود دل درد تو مدینہ تھی دل درد تو مدینہ تھی درد جگر ایویں خود دل درد تو مدینہ تھی دل درد تو ہے عشق بچ مشکل بہو چت جلتے کب گر بہو ہمت کری اے دل بہو ہمت کری اے دل بہو ظلمی سفر ایویں خود دل درد تو مدینہ تھی دل درد تو مدینہ تھی دل درد تو مدینہ تھی درد جگر ایویں خود ویسن گزرا اصلو نہ ڈر ویسن گزرا اصلو نہ ڈر آنکھیں پکڑ ایویں خود دل درد تو اس مرد کلندر دا کلام پڑھیں جڑا عشق دے بازار دا سودا کر رہے جڑا بازار عشق دے اندر علم تے حکمت دیاں خیراتاں بیٹھا تقسیم کرن دے سرے کی جوانہ دے اندر جلے کلام پڑھا ونے نا ایک واری وجدانی صورت تاری تھی ویندی ہے اللہ تعالیٰ انہاں دے فیوز و برکات دے نال ہمیشہ ساکو مال و مال فرماوے اللہ تعالیٰ ساری اس جامعہ نو اس ادارے نو اس مسجد نو تا قیامت تک شاد و آباد فرماوے اسٹیج دی زینت علماء کرام سادات اعظام اور انجمن فدایان رسول جتنی بھی مسجد حازادے انتظامیہ کمیٹی دے جتنی اراکین سب کو دل دی عطا گرائیاں دے نال خراج تبریک پیش کرنا جنہاں نے اے آقا کریم دے خوبصورت میلاد دی محفل سجائی اللہ تعالیٰ سارے دوستاں نو دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے احباب ذی وقار علماء نے اپنے خیالات دا اظہار فرمائے میں بھی ایویں دو چار لینا سبق دیاں توڑی سماعتاں دے حوالے کرنا چاہنا کتاب دا نام ہے المصنف میرے سامنے ہے عربی دے اندر ایک کتاب ہے تے لکھن والا کوئی عام خطیب نہیں لکھن والا ایک کوئی عام مولوی نہیں
اے او مولوی ہے، اے او خطیب ہے جڑا امام بخاری دا بھی استاد ہے۔ ساری کائنات بعد پڑی ہے، مشرق بعد، مغرب بعد، شمال بعد، جنوب بعد، ساری کائنات بعد۔ اللہ رب العزت نے سب کو پہلے اپنے محبوب کے نور کو پیدا فرمایا۔ علماء نے لکھا کہ ثم خلق نور محمد صلی اللہ علیہ وسلم فی حجاب من درۃ بیضاء۔ اللہ نے جڑے ویلے اپنے یار کے نور کو پیدا فرما لیتے نا، تو جڑے ویلے نور بڑھ کے ان واسطے جگہ دا ہونا ضروری ہے۔ خواب کیتے جگہ کی میں بڑی ووضعہ علی تلک الشجرۃ فسبح علیہا مقدار 70,000 سنہ۔ اللہ رب العزت نے ایک نورانی درخت پیدا فرمایا، اس یا 4 ٹہنیاں بڑھائیاں، اندے اوتے اپنے یار دے نور کو رکھیا۔ اے میں اختصار دے نال سے ترجمہ پیا کرے نا، ذرا توجہ کرے سو۔ جڑے ویلے نور بن گیا ول ہویا کیا، حضور خود اپنے صحابہ کو یہ روایت بیٹھے سنے دیں۔ مدنی کریم نے فرمایا فَصَبَّهَا عَلَيْهَا مِقْدَارَ 70,000 سنہ۔ جرے ویلے اللہ رب العزت نے میں مصطفیٰ دے نور کو پیدا فرما دیتا، ول اس نور مصطفیٰ نے 70,000 سال رب دی تسبیح بیان کی۔ میں تو ہاڑے کل پوچھنا، سورج نہیں بڑھیا حالی، چاندر نہیں بڑھیا، نہ رات بڑی ہے نہ دن بڑی ہے، نہ مشرق نہ مغرب نہ شمال نہ جنوب، لیکن زہرہ دا بابا اعلان بیٹھا فرمے دے فَصَبَّهَا عَلَيْهَا مِقْدَارَ 70,000 سنہ، کہ اس نور نے 70,000 سال اپنے رب دی تسبیح بیان کی تھی۔ یارے کیلکولیشن اتھے سب کچھ جواب دے ویدا ہے، الجبرہ بھی جواب دے ویدے، کیونکہ حالی دن نہیں بڑھیا، رات نہیں بڑھی، سوجلا نہیں بڑھیا، اندھارا نہیں بڑھیا، پتہ نہیں 70 تو کیا مراد ہے۔ میرے آقا قریب فرمے دے اتھے نہ کوئی مفتی جانتا ہے نہ کوئی عالم تے خطیب جانتا ہے، اس دی مقدار یا میں مصطفیٰ جانتا ہاں یا پوری کائنات خدا اس دی مقدار جانتا۔ آقا کریم فرمے دے جرے ویلے اس نور نے اپنے رب دی 70,000 سال تسبیح بیان کی تھی۔ کوئی بندہ اے نہیں آگ سکتا کہ 70,000 تو کیا مراد ہے، کہ آج دے نہیں یا اندھے کل کیا مراد ہے، کیونکہ دن تحالی بڑھیا نہیں، سورج تحالی بڑھیا نہیں، چاندر تحالی بڑھیا نہیں، اندھے کل مراد کیا ہے۔ مدنی کریم فرمینے ول ہویا کیا ثم خلق امرأۃ الحیاء ووضعها باستقبالہ۔ اللہ رب العزت نے ایک حیا دا شیشہ پیدا فرمایا، اس نور دے سامنے اس حیا دے شیشے نو رکھیا، اس نور نے جڑے ویلے اس حیا والے شیشے دے اندر ڈٹھا، فلما نظر الطاووس فیہا رأى صورتہ احسن صورت وازین حیئا۔ مدنی کریم فرمینے جڑے ویلے اس نور نے اس حیا والے شیشے دے اندر ڈٹھا، فاستحا من اللہ فسجد 5 مرات۔ اس نور نے اللہ دی بارگاہ دے اندر 5 سجدے کیتے، جڑے ویلے 5 سجدے کیتے رب کائنات دی رحمت جوش دے اندر آ گئی۔ خلاق لم یزل نے فرمایا ہووے میرے یار دا نور اور 5 سجدے کرے، اسا انہاں سجدیاں نو ضائع نہیں کرنا، بلکہ امت مصطفیٰ واسطے اسا اس تحفہ تے گفٹ بڑا چھوڑنا ہے۔ ساڈے یار دے نور نے 5 سجدے کیتے، اسا امت مصطفیٰ نو 5 نمازاں عطا فرما چھوڑنا ہے۔ آقا کریم فرمینے ول ہویا کیا جرے ویلے اس نور محمدی نے میرے نور نے اس حیا والے شیشے دے اندر ڈٹھا نا، سر تو گھنتے پیراں تک سارا پسینہ پسینہ ہو گیا۔ توجہ کرنی ہے، سارا نور پسینہ پسینہ ہو گیا۔ جرے ویلے سارا نور ہویا نا پسینہ پسینہ، مدنی کریم ابو بکر کو سنے دے بیٹھے، میرے آقا کریم حضرت عمر کو سنے دے بیٹھے، میرے آقا کریم حضرت عثمان نو سنے دے بیٹھے، میرے آقا کریم مولا علی المرتضیٰ نو سنے دے بیٹھے، سارے صحابہ سنے دے بیٹھے تے میرے آقا کریم
سنے دے بیٹھے کئی صحابی نے نہیں سوال کیتا یا رسول اللہ اے کیا ہو گیا، اس نور دے اتنی تسبیح بیان کی تھی، اس نور دے اتنے کمالات اور اس نور دے وچ رب نے اتنی کائنات بڑھائی، کئی صحابی نے اعتراض نہیں کیتا، آقا کریم سنے دے بیٹھے تے صحابہ سن دے بیٹھے، مدنی کریم نے فرمایا سر تو پھن تے پیرا تک اے سارا نور محمدی پسینہ پسینہ ہو گیا۔ رب کائنات نے کیا کیتا، فمن عرق رأس ہی خالق الملائکہ، اللہ رب العزت نے اس سر والے پسینے دے وچوں ایک قطرہ اٹھایا اور اس قطرے دے وچوں کیا کیتا، خالق الملائکہ، کائنات دے اندر جتنی فرشتے پیدا تھی چکے یا قیامت تک جتنی فرشتے پیدا تھی سن اس ایک قطرے دے نال سارے فرشتوں کو پیدا فرما چھوڑیا۔ یا تو گال سمجھ گیا نہیں آندی پئی یا سمجھ آندی پئی تو سبحان اللہ تو سب پچھائی بیٹھے۔ اچھا جی کو سبحان اللہ عمدی ہے اٹک دی نہیں او ذرا گج کے آنکھیں ہیں سبحان اللہ ماشاءاللہ۔ حضور فرمیندے اللہ رب العزت نے میرے اس سر والے پسینے دے وچوں ایک بوند جاتی ہے قطرہ چاہتا اون دے وچوں کیا کیتا، خلق الملائکہ، سارے فرشتے پیدا فرما چھوڑے۔ پوچھو علماء کرام کے لئے الملائکہ دوتے جر الف لام یا کر الف لام استغراقی، یعنی جتنی کائنات دے اندر فرشتے پیدا تھی چکن، جتنی موجود ہیں اور قیامت تک جتنی موجود راسن اور آسن، اللہ نے اس ایک بوند دے وچوں اس ایک قطرے دے وچوں سارے فرشتوں کو پیدا فرمایا۔ ہن میں تہاڈے کول پوچھدا آج تک کہیں خطیب کہیں عالم کہیں مفتی کے لئے آپ سنے کہ فرشتہ دی اتنی تعداد ہے؟ آج تک کہیں خطیب نے اے نہیں دسا کہ فرشتہ دی اتنی تعداد ہے۔ ہاں ایک روایت اے مل دی ہے کہ آقا کریم نے ارشاد فرمایا کہ جرے ویلے آسمان تو بارش آندی ہے نا زمین دی طرف، تے جرے ویلے بارش زمین دی طرف آندی ہے ہر ایک قطرے دے نال ایک فرشتہ بھی زمین دی طرف نازل تھی دے، بل جرا ایک واری فرشتہ زمین دی طرف آ بنجے بل قیامت تک دوسری واری فرشتہ نہیں آ سکدا۔ ہن خود اندازہ لا کہ کتنی بارش دے قطرے زمین دی طرف گر چکے ہیں، زمین دی طرف آ چکے ہیں، روز اول تو پھر تے قیامت تک کتنی بارش دے قطرے زمین دی طرف پہ آمن، لیکن فرشتے کتھوں پیدا ہوئے؟ رب کائنات نے اعلان فرمایا او کائنات والے جتنی فرشتے پیدا تھے میں رب نے محمد دے نور دے پسینے دے وچوں فرشتے پیدا فرما چھوڑے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ۔ فرشتے نا فرشتے انہیں دیاں مختلف کیٹیگریاں، انہاں وچوں ایک فرشتہ حضرت جبریل بھی ہے، انہاں وچوں ایک کرامن کاتبین فرشتے بیٹھے اے بھی ہیں، انہاں وچوں او فرشتے بھی ہیں جنہاں دا نام ہے منکر نکیر۔ یہ صرف دو فرشتے، کتنے فرشتے ہیں؟ دو فرشتے۔ اچھا انہاں دی ڈیوٹی کیا ہے؟ انہاں دی ڈیوٹی اے ہے کہ جیرے ویلے بندہ فوت تھی نے تے آپا انہاں کو قبر دے اندر دفنا کے توجہ کرے سو، جیرے ویلے آپ انہاں کو قبر دے اندر دفنا کے آنے سے نا بندے کو جیرے ویلے بندہ فوت تھی دے قبر دے اندر دفنا کے آنے سے ہر قبر دے اندر اے منکر نکیر فرشتے پہنچ وینے، ہر قبر دے اندر ایک سینسی تحقیق ہے، سینسی تحقیق کہ ہر روز 1,00,000 بندہ این دنیا تو رخصت تھی دے، ایک سینسی تحقیق ہے، اور 1,25,00,000 بندہ این دنیا دے اندر پیدا تھی۔ چلو ہی چیز کو بھی گھن گدا بنے، ہی چیز کو اگر ہی اندازے کو گھن گدا بنے کہ 1,00,000 بندہ روز فوت تھی نے، 1,25,000 بندہ روز پیدا تھی دے۔ ہن 1,00,000 بندہ فوت تھے، توجہ کرے سو، ایک بندہ فوت تھے پاکستان دے اندر، بیا بندہ فوت تھے ایران دے اندر، بیا بندہ فوت تھے ترکی دے اندر، بیا بندہ فوت تھے سعودی عرب دے اندر، ہر ایک دا جنازے دا اعلان ہو گیا کہ 1 بجے جنازہ۔ ہن پاکستان والے دا جنازہ ہویا 1 بجے، ترکی والے دا جنازہ ہویا 1 بجے، سعودی عرب والے دا جنازہ ہویا 1 بجے۔ 1 بجے جنازہ پڑھاون تو بعد اساں کو دفنا دیتے، 1:15 بجے یا 1:30 بجے وہ اپنی قبر دے اندر۔ ہن ہر ملک دے اندر جیڑا بندہ فوت تھے وہ اپنی قبر دے اندر 1:30 بجے قبر دے اندر پہ پہنچ دین۔ تے روایت بھی دسیں دی ہے جتھا قبر ہوے منکر نکیر انہاں دی قبر دے اندر پہنچ ویندے، جے ویلے منکر نکیر انہاں دی قبر دے اندر پہنچ دین بنتے ترے سوال کرن، من ربک ما دینک ما کنت تقول فی حق ھذا الرجل، میں تہاڈے کول پوچھدا
پوچھدا سیستانی چک والے ہو ہن منکر نکیر ایران دی قبر دے اندر بھی ہیں سعودی عرب والے دی قبر دے اندر بھی ہیں پاکستان والے دی قبر دے اندر ہیں ٹائم ہکو ہے پیا اتھا بھی 8 بجے دا ٹائم اتھا بھی 8 بجے دا ٹائم ایران دے اندر بھی 8 بجے دا ٹائم میں تہاڈے کول پوچھدا فرشتے دو ہیں اے پاکستان والے دی قبر دے اندر بھی موجود ایران والے دی قبر دے اندر بھی موجود سعودی عرب والے دی قبر دے اندر بھی موجود پوچھو علماء کرام کلے اے دو فرشتے ہو کے اگر ہر ایک مردے دی قبر دے اندر حاضر ناظر ہو سکتے بلے عقیدہ بڑا کہ من موہنا محمد ہر عاشق دے گھر دے اندر حاضر ناظر ہو اگر گل سمجھ آئیے تو اونچی آگ سکتے ہوئے ذرا سبحان اللہ لطف آوے اگر پنجابی دے اندر گفتگو ہوئے ہاں لیکن تقریباً سرے کی سمجھ آندھی پئی آندھی نہیں پئی اچھا جنہیں کو ذوق آندھا پہ اونچی آتے ہیں ذرا سبحان اللہ اچھا فرشتے اور پہنچ توجہ فرشتے پہنچ گئے اور مزے دی گالے کیا پہ آدم ما کنت تقول فی حق حاضر رجل ہاذا اسم اشارہ اور محسوس مبصر واسطے یعنی اشارہ اتھا کیتا ویندے جڑے ویلے کہیں چیز کو پکڑیا ون سکدا ہوئے اکھ دے نال ڈٹھا ون سکدا ہوئے کو اپنے کول کیتا ون سکدا ہوئے مثلا میں ہاتھ دا اشارہ کرے نا او دیکھو وزیر اعظم آ گئے بندے نے پیچھے ڈٹھے جنے ڈٹھے سے وزیر اعظم کہنا واپسی جواب ریٹن کیا سے کہ تسا غلط بولے توڑا اشارہ غلط ہے کیوں کہ جیندی طرف اشارہ کیتے ہوئے او سا کو نظر نہیں آیا لہذا پتہ چلیا اشارہ اودی طرف کیتا ویندا رہندے جڑا محسوس بھی ہوے تے نظر بھی آندا ہوے ہن فرشتے اعلان پہ کرے ما کنت تقول فی حق ھذا الرجل ھذا اسم اشارہ پہ دسیندا ہے جی کو ہاتھ دے نال چھویا بھی ویندا ہوے اکھ دے نال پٹھا بھی ویندا ہوے لہذا پتہ چلیا جتھے جتھے منکر نکیر ہوندے اوتھے زہرا دا بابا بھی ہوندے اور جتھا زہرا دا بابا ہوے اے عقیدہ بنا کے اگر اتھا قبرستان ہوے اگر اس مرن والے دی قبر دے اندر زہرا دا بابا آ سکدے پر ہر عاشق دے گھر دے اندر زہرا دا بابا حاضر ہو اچھا میرا ایک سوال ہے ایک بندہ ہی میں زمین دے اوتے چلدا ویندے بے بندے کو آکھو زمین دے اندر وار سفر کیڑا آسان ہو سے زمین دے اوتے جڑا وجے ایویں نہ مثال دے طور تے 1 کلومیٹر دا سفر ہے میں ایک دوست کو آکھے کہ تساں زمین دے اندر آؤ پہ علامہ صاحب کو میں عرض کیتے کہ تساں زمین دے اوتے آؤ پہ جلدی کون پہنچ ویسے جلتی علامہ صاحب کیونکہ زمین دے اوتے والا جڑا سفر ہے بڑا آسان ہے زمین دے اندر والا جڑا سفر ہے بڑا مشکل ہے تے روایت بھی دسیندی ہے منکر نکیر زمین دے اندر قبر دے اندر پہنچ ویندے اور آقا کریم بھی اس قبر دے اندر موجود ہوندے اور میں تیرے کول پوچھدا کہ قبر دے اندر والا جڑا سفر ہے زمین دے اندر والا سفر یہ تو بڑا مشکل ہے لیکن مشکل سفر پہ دسیندا روایت بھی دسیندی ہے او 1:30 بجے دے ٹائم او 1 لاکھ جنازہ جڑا اندازہ تنا پا گھدے سے 1 لاکھ قبر دے اندر اگر زہرا دا بابا موجود ہو سکدے اور فرشتے بھی اتھے موجود ہو سکدے اور مدنی کریم دے بارے وچ پوچھ سکدے اے سوال کر سکدے ما کنت تقول فی حق ھذا الرجل اگر من موہنا محمد زمین دے اندر والا سفر کر کے ہر مرن والے دی قبر دے اندر پہنچ سکدے بل زمین دے اوتے والا سفر کر کے ہر عاشق دے گھر دے اندر موجود فرما نعرہ تکبیر نعرہ رسالت جشن عید میلاد النبی جشن عید میلاد النبی علماء حق اہل سنت یہ تو صرف آپ ایک منکر نکیر کی دے سے صرف جبریل امین کو گن گنو روایت دے اندر آیا علماء نے لکھا جامع صغیر دے اندر روایت موجود ہے اللہ رب العزت نے پتہ ہے جبریل کو کتنے پار عطا فرمائے 600 پار رہے ایک پار دی مسافت کیتی ہے مشرق تو گنتے مغرب تک جبریل اکھے نے میری طاقت کیا ہے یا سدرہ تے بیٹھا ہونا یا اکھ جھپکن سے پہلے زہرہ دے بابے دی دہلیز تے حاضر ہونا کعبے دی دہلیز تے حاضر ہونا جبریل دی طاقت ہے لیکن عالم تصور دے اندر منکر نکیراں کے لئے پوچھا اور عالم تصور دے اندر جبریل امین کے لئے سوال کیتا جبریل ذرا تو دسا کے اتنی تری بڑی طاقت ہے او منکر نکیر تسا 1 لاکھ قبر دے اندر بیک وقت تسا حاضر و ناظر ہوندے وے تے پوچھ دے وے تو آپ کو یہ طاقت کتھوں ملی ہے جواب مل دے کہ فمن ارک راسے ہی خلق الملائکہ اگر رب نے ساکو عطا فرمائے یہ طاقت عطا فرمائیے تے محمد نور والے پسینے دے وچ طاقت عطا فرما چھوڑی
میں تہاڈے کول پوچھدا جنہ فرشتہ کو رب نے محمد دے نور والے پسینے دی ایک قطرے دے وچوں اتنی بڑی طاقت عطا فرما چھوڑیے انہاں کو اتنا مقام عطا فرما چھوڑے بیک وقت ہر ایک دی قبر دے اندر حاضر و ناظر ہو سکدے جنہیں محمد دے پسینے دے صدقے رب نے اتنا مقام عطا فرمائے اس محمد دے مقام دا اندازہ کون لا سکتا ہے حضور فرمیندے یہ تو صرف رب نے میرے سار دے ایک قطرے دے نال اتنی فرشتے پیدا فرمائے اتنی بڑی گفتگو ہر ایک دوتے ہو سکتی حضرت اسرائیل دیکھو انہاں دی کتنی طاقت ہے بیٹھے اپنے مقام دے ہوتے اپنے ہیڈ کوارٹر تے اچھا اے جرا 1 لاکھ بندہ فوت تھی پہ انہاں دی روح کون قبض کرے حضرت اسرائیل اور انہاں دی پاور کیا ہے طاقت کیا ہک کے مقام تے بیٹھے آپ فرمیندے باویں بندہ ایران وچ تے باویں بندہ پاکستان وچ جتھے ہے میں اپنا ہاتھ لمبا کرنا اون دی اوتھے روح قبض کر گندا اور پوچھو علماء کرام کلے باویں انسان ہیں باویں جن جتنی ذوات الارواح جنہاں دے اندر رب نے روح پیدا فرمائی ہے انہاں دی روح قبض کرن والا کون ہکو فرشتہ اگر او فرشتہ اپنے مقام دے اوتے بیٹھے اپنے ہاتھ دی مسافت کرے اپنے ہاتھ کو لمبا کرے ہر جگہ دے اوتے اگر اوندا ہاتھ پہنچ سکدے تے میرے محمد دے ہاتھ دا اندازہ بھلا کون لا سکدا ہے حضور دے ہاتھ دا تھوڑا جی اندازہ دیکھو حضور دے صحابہ فرمیندے ایک جڑے آقا کریم دے پیچھے نماز کھڑے پڑھ دے حضور کہیں ویلے اگا کہیں ویلے پیچھے کہیں ویلے اگا کہیں ویلے پیچھے حضور ہاتھ لمبا کرنے جلے نماز ہو گئی حضور دے صحابہ نے عرض کیا یا رسول اللہ آج بڑا عجیب منظر ڈٹھے سے نماز وچ کہیں ویلے اگا کہیں ویلے پیچھے کہیں ویلے ہاتھ لمبا فرمیندے ہوے حضور نے فرمایا میرے صحابہ جڑے ویلے نماز کھڑا پڑے نہ ہم انج کر کے میں اپنی ماں زاغ والی آنکھ جو اٹھائیے میں محمد نے جنت دے اندر ایک انگور دا خوشہ دیکھی دے میرے آقا کریم دی نگاہ نبوت دا عالم دیکھو اور حضور فرمیندے میں اپنے ہاتھ کو لمبا کیتے جلے ہاتھ لمبا کیتے بل اپنے ہاتھ کو پیچھا کر کے دے ہن میں تیرے کول پوچھدا جلے حضور دے صحابہ نے پوچھا یا رسول ہاتھ کیوں لمبا کیتے حضور نے فرمایا میں محمد دا دل چاہدا ہا اس انگور دے خوشے کو پٹ گنا لیکن میں نہیں پٹیا ہن میں تیرے کول پوچھدا جنت کیتا ہے قرآن اکھے زمین تو گھنتے آسمان تک اور پہلی زمین تو گھنتے آسمان تک یہ 500 سال دا سفر بل آسمان دی جری مٹئی ہے بل 500 سال دا سفر 735 یہ صرف آسمانہ دی خلا بل انہ دی مٹئی بل 735 یہ 7000 سال دا سفر قرآن کہنے انت صدرت المنتہا انتہا جنت المعبا ستے آسمان تلے ہیں جنت اندے کل اتے ہیں بل جنت کتنی ہے یہ کوئی 2-4 ایکڑ دی نہیں یہ 2-4 کوئی مربع دی نہیں قرآن کہنے جنت اردھا کا ارد السماء والارض ستے آسمانہ کلے وڈی ستے زمینہ کلے وڈی جنت ہے تے آقا کریم پہ فرمیدن میں اپنے ہاتھ کو جو لمبا کیتے اس جنت کے اندر اور پکڑ والے خوشے دی طرف میں محمد دا ہاتھ پہنچ گیا ہے جس محمد دے ہاتھ دی مسافت اتنا لمبی ہوئے اور 46 چند والے ہو میں تہاڈے کول پوچھدا اگر محمد دے ہاتھ دی مسافت اتنی لمبی ہو سکتی ہے اگر تہاڈے میرے عاشق دے گھر دی طرف حضور ہاتھ دا اشارہ کرے تو میرے محمد دے ہاتھ دی مسافت پہنچ سکتی ہے گال سمجھ آدھی پہ نعرہ تکبیر ہاتھ چوکے نعرہ دا جواب دینا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن عید میلاد النبی جشن عید میلاد النبی تاجدار ختم نبوت حضور آپ فرمیندے رب تعالیٰ نے اس سر والے پسینے دے ایک قطرے دے وچوں اتنے فرشتے پیدا فرما چھوڑے ومن ارک راسہ خلق الملائکہ اتنی فرشتے پیدا ہوئے اور حضور فرمیندے ومن ارک وجہہ خلق العرش والکرسی واللوح والقلم والشمس والقمر والحجاب والکواکب وما کان فی السماء اور جو کچھ زمین و آسمان دے اندر ہے رب تعالیٰ نے میرے چہرے دے پسینے دے وچ ایک قطرہ اٹھایا بل اس قطرے دے وچ سورج بڑا چھوڑیا چاندر بڑا چھوڑیا اچھا ان سورج دا کوئی اندازہ لا سکتے چوتھے حجاب دے اندر سورج کھڑے چوتھے حجاب دے اندر ہونے کراچی فون کرو کراچی والے اکھے سن ساڑے کول بھی سورج کھڑے اسلام آباد فون کرو اکھے سن ساڑے کول بھی کھڑے ہتھیجی فون کرو اکھے سن ساڑے کول بھی کھڑے اوچ شریف فون کرو اکھے سن ساڑے کول بھی کھڑے حالانکہ اندے ہوتے تو سارے دا اتفاق ہے نا سارے کو نظر آندا پہ سورج ایک کے دو نہیں سورج کھڑا کتھے چوتھے حجاب دے اندر
کھڑا بھی اپنے مقام دوتے ہیں لیکن ہکو سورج ہو کے ہر جگہ تے حاضر بھی ہے، ہر جگہ تے ناظر بھی ہے، ہر جگہ کو اپنا فیض بھی دینا پہ، ہر جگہ دی طرف اپنی روشنی بھی پہنچے نہ پہ۔ عالم تصور دے اندر جنہیں سورج کے لئے پوچھا اے سورج ذرا تو تا دسا تے کوئی مقام کتھو ملے، تے کوئی شان کتھو ملے؟ عالم تصور دے اندر جواب بھی مل دے ومن ارک وجہ ہی خالق العرش والکرسی واللوح والقلم والشمس۔ اگر رب نے میں کو عطا فرمائے شان عطا فرمائے تو محمد نے نور دے صدقہ عطا فرما چھوڑیا۔ اور حضور فرمینے ہوں ہکے قطرے دے وچوں رب نے لوح بھی بڑھائی تے کرسی بھی بڑھائی، لوح بھی بڑھائی کرسی بھی بڑھائی قلم بھی بڑھائی۔ پتہ ہے قلم ایک کوئی 5-4 روپے والا پین نہ کہ 20-25 روپے والا قلم نہ جیرے ویلے قلم بڑھ گئے نا حضور دے چہرے والے پسینے دے ہکی بوند دے وچوں سارا چیزاں بڑھے۔ روایت نے سینی پی خالق العرش والکرسی واللوح والقلم والشمس والقمر والحجاب والقواقب۔ کرسی ہوندے وچوں، لوح ہوندے وچوں، قلم ہوندے وچوں۔ بھی قلم کتنی لمبی ہے، قلم دا کوئی اندازہ نہیں لا سکدا۔ زمین آسمان کلے بڑی قلم ہے۔ جیرے ویلے قلم بڑھ گئے نا توجہ کرنی ہے، جیلے قلم بڑھ گئے قبلہ سعیدی صاحب اللہ رب العزت نے فرمایا اکتب یا القلم، اے قلم لکھ۔ جیرے اللہ رب العزت نے فرمایا قلم لکھ، قلم نے عرض کیتا مولا کیا لکھنے؟ رب نے فرمایا ما کانا و ما یکون، جیڑا کچھ کائنات دے اندر تھیمنے، جیڑا کچھ قیامت تک تھیمنے سب کچھ لکھ۔ مولا کیویں ہاں جیرے ویلے 2022 ہوئے، ربیع الاول شریف دا مہینہ ہوئے، 46 چک ہوئے، اندے اندر علماء دا جمع غفیر ہوئے، ایک طالب علم بیان کرن والا ہوئے، اتنا مجمع ہوئے، جتھا کوئی بیٹھا ہوئے، اے قلم اللہ محفوظ دے اندر لکھ۔ میں نہیں اکھیندہ ناس رب دا قرآن فرمے دے کلو صغیر و کبیر مستطر، صغیر کبیر لوح مبالغے دے سیگے اور تجھے مقام دے رب دا قرآن فرمے دے بلا اصغر من ذالکا بلا اکبر الا فی کتاب مبین۔ اکبر بھی اسم تفضیل دا سیگا، اصغر بھی اسم تفضیل دا سیگا اور اسم تفضیل تجھے دے مقابلے دے اندر آندے۔ رب فرمے دے کوئی کائنات دے اندر چھوٹی چیز کہنی، کوئی بڑی چیز کہنی جی کو اسا لوح محفوظ دے اندر لکھا نہ ہوئے۔ درخت تو پتہ جو ڈھا دے زمین دی طرف جتنی باری وہ وٹ کھا کے آندے اون دا ذکر بھی اسا لوح محفوظ دے اندر فرما چھوڑے۔ میں تہاڈے کول پوچھدا رب نے اس قلم کو صرف 4 حرف دا علم عطا فرمائے۔ توجہ نہیں کی تھی جنہیں کو گال سمجھ آندی پہ اونچی آنکھیں ذرا سبحان اللہ۔ آقا کریم دا ذکر سنتے جنہیں کلیجے میں ٹھنڈ پوندی پہ اونچی آنکھیں ذرا سبحان اللہ۔ اللہ رب العزت نے اس کلم کو صرف 4 حرف دا علم عطا فرمایا۔ کتنے دا؟ 4۔ الف کاف تا با امر دا سیگا اکتب، صرف اتنا فرمایا اکتب، الف کاف تا با۔ اللہ نے کلم کو صرف امر فرمایا، حکم فرمایا اکتب، بس لکھ۔ ان دے بعد ہویا کیا ہے جو کچھ لوح محفوظ دے اندر لکھنا ہا اس کلم نے لکھ چھوڑے۔ اور میں تہاڈے کول پوچھدا جس کلم دے سینے دے اندر صرف 4 حرف دا علم آ ونجے او کائنات دے ذرے دا علم لکھ چھوڑے۔ اور جس محمد دے بارے وچ رب پیا فرمے دے الرحمن علم القرآن خالق الانسان علمہ البیان۔ لوگوں میں محمد کو صرف 4 حرف دا علم نہیں بلکہ پورے قرآن دا علم اپنے یار محمد کو عطا فرما چھوڑا۔ اگر سمجھ آئیے ہوئے تو اونچی آنکھ سے دے ذرا سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اللہ نے کیویں عرش بڑھایا، عرش دی کتنی طاقت اور کرسی کی چھوٹی موٹی نہیں۔ قرآن کہندے وسیع کرسی جو السماوات والارض، یہ کرسی بھی زمین آسمان کے لئے وڈی۔ رب نے لوح بڑھائی، رب نے قلم بڑھائی، یہ ساری چیزاں یہ صرف ایک جملہ پڑھے ہوں ہوتے گفتگو یہی تھوڑی جی میں سبق سنائے۔ ہن تھوڑا جی جٹا کا بیان بی بی آمنہ پاک فرمیندی ہے ساڈے وہڑے وچ من موہن محمد دی آمد ہے جنہ ذوق سلامت اونچی آنکھیں سبحان اللہ۔ جرے بول سکتے ہو ذرا گج کی آنکھیں سبحان اللہ۔ بی بی آمنہ پاک فرمیندی ہے من موہن محمد جگ سوہن محمد دی آمد پئی تھی نیے کی میں آمد پئی ہو دیئے
بی بی آمنہ فرمے دیئے میرا نکاح حضرت عبداللہ پاک دے نال جمعہ دی رات کو ہویا ہے جنہے ویلے جمعہ دی فجر ہوئی ہے تے صبح دے ٹائم میں کھڑا چاہتے پانی بھرن واسطے گئیاں میں کو محنت کرنی پئیے مشکتہ اٹھاوڑا پین سفر کرنا پئیے شام دے ٹائم نو میرا نکاح حضرت عبداللہ پاک دے نال جو ہو گیا ہے او نور جرا عبداللہ دی پیشانی دے اندر لاٹا مرے نہا منتقل ہو کے میری پیشانی دے اندر آیا ہے کیرا نور اور رب دے قرآن کلے پچھ دے ہیں سنو قرآن تے تازہ ہو وجہ ایمان اللہ فرمے دے قد جاءکم من اللہ نور و کتاب مبین او نور حضرت عبداللہ دی پیشانی دے اندر جرا لاٹا مرے لگا منتقل ہو کے بی بی آمنہ دی پیشانی دے اندر آگیا کے بی بی آمنہ پاک فرمے دیئے جرے ویلے جمعہ دی صبح ہوئیے جمعہ دی فجر ہوئیے میں جو انج کر کے گھڑا چامن پئیاں آج گھڑے نو اٹھامن پئیاں آج او گھڑا جرا مٹیاں دے ذریعہ دے نالا پیار تھیا کھو یہاں آج مٹیاں دے ذریعہ دے وچو آباد آئیے اس کو دیا آمنا اس کو دیا آمنا اے آمنا رک وانج ٹھہر وانج کل جرے ویلے گئی آمیں تے کو محنتہ کرنا پیا کھانا آج تے کو محنت کرن دی لوڑ نہیں آج تے کو مشکتہ تے وزن اٹھاون دی لوڑ نہیں بی بی آمنا پاک حیران تھی گئی ہے کڑی مٹی دے ذرے علی دے نیران دے کڑی مٹی دے ذریعہ دے وچو گفتگو نہیں آندی آج وجہ کیا ہے مٹی دے ذرے پہ علی میرا مطا کہیں دے ذہن دے اندر خیال پیاندہ ہوئے مولوی نے کی میں گل کر دیتی ہے کتاب دانا ہے حجت اللہ علی العالمین انہیں اندر علماء نے لکھا جدا من موہنے محمد دی آمد تھی ہے رب نے درختہ کو بولن دی طاقت عطا فرما دیتی ہے رب نے زمین دے ذریعہ مٹی دے ذریعہ نو علامن دی طاقت عطا فرما دیتی ہے ایک زمین دا ٹکڑا دوجھے ٹکڑے نو مبارک پیا دیندہ وہ زمین دا ٹکڑا تیرو مبارکہ ہو میں نا من موہنے محمد دی آمد پہ ہو دیئے جگ سونے محمد دی آمد پہ ہو دیئے بی بی آمنہ فرمے دیئے گھڑا جا کے جرے ویرے میں صوبہ دے ٹیمہ اپنے بیڑے تو غیر قدم رکھے ماں اپنے دروازے تو بیر قدم رکھے ماں وامارا رتو پیشا جا رہے نا وہاں جا رہے نا جرے درخت کول جو گزر دیا درخت پتہ پتہ میں کو سلام کھڑا کر رہے نا درختان دے پتے پتے میں کو سلام کھڑے کرے دے ہیں زمین دا ذرہ ذرہ میں کو سلام کھڑا کرے دے ہیں آمنا تے کو مبارکہ ہو میں نا تو کملی والے محمد دی اممہ بڑھ گئی ہیں تو پوری کائنات دے سردار محمد دی اممہ بڑھ گئی ہیں تو اڑے ذوق نو بیک کے میرا دل پیا دے اے جملے تو اڑی سماتا دے حوالے کرا گویا کہ کائنات دے ذرے ذرے دے وچوے آواز پیان دیئے کیا میں گھر وار دے ماں وطن وار دے جرا عربی تو سب کچھ قربان کرنا چاہتے ذرا اونچی آنکھیں سبحان اللہ میں گھر وار دے ماں وطن وار دے ماں میں گھر وار دے ماں وطن وار دے ماں اے عربی تو دل تے جگر وار دے ماں میں گھر وار
وطن وار دیواں اگر ذوق اجازت دے میرے نال مل کے پڑھو سارے حضور دے ثنا خاں بڑھ جاؤ میں گھر وار دیواں وطن وار دیواں جڑے پڑھتے بیٹھو دعا ہتھاں دے نال تانوں سلام میں گھر وار دیواں وطن وار دیواں میں گھر وار دیواں وطن وار دیواں اے عربی تو دل تے وار دیواں اے عربی تو دل تے جگر وار دیواں قبر وچ بھی عاشق بھی سوچ گوسی جے کچھ بھی نپلے کفن وار دیواں جے کچھ بھی نپلے کفن وار دیواں اے عربی تو دل تے جگر وار بی بی آمنہ حضور دا ذکر سن کے ہاں ٹھارنی پی جنہیں کلیجے میں ٹھارنی پی اوچی آکے ذرا سبحان اللہ بی بی آمنہ پاک فرمین دیئے آقا کریم دے نور نو گھنٹے جرے ویلے میں کنویں تے پہنچیاں کھو تے پہنچیاں تے ارادہ کی تے ماں پانی دا مٹکا بھرا کوئنو گھیڑا تے بوکیاں دے ذرے پانی چھکا بی بی آمنہ پاک فرمے دیئے جرے ویلے ارادہ کی تے ماں آج پانی خود بخود استقبال پیا کرے دے آج خود بخود مٹکے دے اندر پانی آندہ پیا بی بی آمنہ فرمے دیئے میں ایک باری حیران تھی گئیاں سہیلیاں میرے کل پوچھنا کرے دینا آمنہ خیر ہے کل تو بھی ساڑے نالی ہمیں اساں بھی کٹھے آیا ہاتھ سے کل تے بھی محنت کی دیئی مشکتا اٹھایا کل تے کو پانی بھرنا پیا آج خیر ہے آج پانی خود بخود استقبال پیا کریں دے میرا وجدانا دے ہاتھے پہ غیبی تو آباد ہی ہو سے آمنا ٹینشن نہ گنا پریشان نہ تھی سوچن دی لوڑ نہیں سوچن دی ضرورت نہیں بلکہ انہوں جواب دے دے کل چرے ویلے آئی ہم کل کلی آئی ہم آج محمد نور کو نار گھنتے آئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی بی بی آمنہ فرمین دیئے پانی چاہ کے جرے ویلے گھر دے اندر پہنچیا مک گیا بیان مک گئی تقریر جرے ویلے گھر دے اندر پہنچیا ہر رات کوئی نہ کوئی پیغمبر آوے کوئی نہ کوئی نبی آوے رسول آوے آکے میں نو مبارکہ دے وے آمنہ تین مبارکہ ہو میں نا تو والی تو جہاں دی اممہ بڑھ گئی ہے کوئی آکے مبارکہ دے دے ختم نبوت تاج پاون والے محمد دی اممہ بڑھ گئی بی بی آمنہ پاک فرمین دیئے وقت نے کھادے پلٹا ربیع الاول شریف دا چند چڑھ پی ہے اور انتظارہ پیا ہونے نا بارہ ربیع الاول شریف دی رات آوے بڑے ویلے دا ٹیم آوے بی بی آمنہ پاک فرمین دیئے بارہ ربیع الاول شریف دی رات مکلبے دی پئیے نور حضور دا بھیلے بی بی آمنہ فرمین دیئے کچھ دیر انتظار کی تیمہ میں نو اعلان ہوئی ہے دودھ دا پیالہ پیش ہویا اشربی یا آمنہ اندے بچو ہے کو گھوٹ پی میں ہاں بی بی آمنہ فرمین دیئے میں ہے کو گھوٹ پیتے میں کو آرام آگیا ہے سکون آگیا ہے بل جو کچھ دیر گزری ہے میری جھولی دے اندر بدر مدیر دی آمد تھی چکی ہے تے اے آبادہ پیان دینا مائن رائے تو بلا سمیت بے مثل ہی فیت ناس کلے بے مثل محمدی اوفا وعطال جدیل اذا جتدی متا تشا یخبر کمی معافی قدی گویا کئی دا مانا کر کے میں تو انہوں دساں اے آباد پیان دیئے وہ جینی خاطر کل کائنات بڑے
اے جن خاطرہ کل کائنات بنی جن خاطرہ کل کائنات بنی آج اس دی آمد آمد ہے آج اس دی آمد آمد ہے جن خاطرہ دن تے رات بنی آج اس دی آمد آمد وآخر دعوانا الحمدللہ رب العالمین نال دا ساتھی 2 منٹ تلاوت کریں